صاحب جدوں رحمت اللہ علیہ ماشاء جب شاگرد ہوئے تو فرمان لگے کہ میں تھوڑے واسطے ہے ٹوپی دے فلانی شاید دی میں کہ جناب حکیم صاحب دے بھائی جڑے سن انہوں دا نام کی سی؟ ارشد نہیں یاسین پہلے وہ میرے شاگرد سن. اچھا ہاں جی. تو یہ حکیم صاحب انہوں کو وڈے سن. وہ چھوٹے حکیم سن مگر اس چالے چ وہ وڈے سن. وہ اجے بھی ہے نہیں. میں کہ حکیم صاحب تسی جڑا نا وہ کسے ویلے بھی پوچھ لیا کرو جو بھی پوچھنا ہوئے. یہ ویسے یہ انہوں کے وچ خاص ایک خصوصیت سی کہ کوئی چیز بھی ہوگی تو ادھی رات میں ٹیلی فون کر لینا کہ استاد جی ہے چیز جی کس طرح ہے. میں پریشان ہو جانا کہ بچے بھی بیٹھے تو میں کیویں سمجھاواں میں انہوں نے کیا کہ حکیم صاحب اچھا تھی نا مجھے 5 منٹ تک کرو فون. میں پھر دوسرے کمرے جا کے تو انہوں نے سارا دسنا. یعنی بے انتہا شوق سی. ہاں جی تے یہ کہ اللہ تعالیٰ انہوں نے درجات بلند کرے اور بہت ہی پیار والے محبت والے جس طرح سلیم صاحب نے فرمایا. دیکھو جی گل یہ کہ یہ تو سانو کسی کو نہیں نہ پتا کہ اگے کی ہونا ہے. یہ تھوڑی گل ہے کہ ساری زندگی سناخانی کرتے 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 کہ دنیا کی مثال ہے کہ وہ پتھر دے اتنے تکا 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 ڈبا رہتا تو وہ سوراخ ہو تے حضور دا نام لیوا تے پھر میں سمجھنا کہ بڑی گل ہے کہ میں اسے نسبت نال کیونکہ نام خانی تو بہت ہو گئی ہے کہ اس کے بعد حضرت صاحب نے جڑا بیان فرمایا کہ شیروں کے متعلق کہ کیونکہ علامہ صاحب فرماندے نے کہ بمصطفیٰ برساں خیش راہ کے دی ہماؤ اگر بہو نہ رسیدی تمام بولا حدیث کہ اگر حضور دا نا کٹ دیو تو ساری پھر بولا حدیث دی ہے جی پھر پیچھے ہے کی رہ جاندہ ہے. اس تو بڑا ہو کیے جی ہزاروی صاحب ورگے جڑے علامہ فہامہ اور پیر میر علی شاہ دے مرید خاص جے او کے کھڑے ہو کے پہ اے کہنے نے کہ کاش یوم القیامہ حضور فرمان او میرے براسیہ ادھر ماں کی گل سنا کو. ہاں جی وہ فرمانے لے کہ کہ جڑے حدیثاں دے والے دیندے نے تے ضعیف ہے تے فلانی ہے جے پتہ لگ جائے کہ حضور او آ گئے تے جڑے فقیر درویش ملنگ دلنگ کلندر پار کھلوتے نے نا انہوں نے کسے نہیں دیکھنا کہ قادری صاحب کھلوتے نے یا ملک صاحب کھلونا پیچھا تکے ہمارا سب تو پہلا حضور دے قدموں تے جاڑے. یہ جیڑی چیز ہے نا یہ علم کتاباں وچ نہیں لبدا. عشق کتاباں وچ نہیں لبدا. علم تے لب جاندا عشق کتاباں وچ نہیں لبدا. ہاں جی تے تسی درود شریف پڑھو تے میں یہ ویکھ کے بند کر دو جس طرح ہونے تو سانو شروع کرنا کسی ہور نوں دے دے بس میں کلپ ہے کراؤ کوئی نہ صلی اللہ علیہ وسلم
او کیوں مخلوق دے دل نہ پاواں کیوں مخلوق دے دل نہ پاواں امت گیت رسول دے گاواں کیا مضمون ہے کیا کیوں مخلوق دے دل نہ میں تے گیت یار من بیا بیا میں تے گیت رسول دے گاواں میں تے گیت رسول دے گاواں بلال اخدیاں کولیاں تے کفار ایو بار بار کہندے او چھڑ دے کلمہ نبی دا تے بلال اگوں بار بار کہندے میں تے گیت رسول دے میں تے گیت رسول دے او ملا مار نہ بولڑیاں میں گیت رسول دے گاواں میں تے گیت رسول دے گاواں ویسا دے کرو گیت رسول دے گاواں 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 گیت رسول دے گاواں جامی ہو کہ سادی ہو ارے نظامی ہو کہ جامی ہو سارے گیت رسول دے گاواں بو بکر ہو کہ عمر ہو عثمان ہو کہ علی میں تا گیت رسول دے گاواں گیت رسول دے گاواں گیت رسول دے گاواں میں کیا میری حقیقت کیا انگلیاں لوگ اٹھاتے ہیں کہ وہ آتے ہیں میں تے گیت انگلیاں لوگ اٹھاتے ہیں کہ وہ آتے ہیں میں تے گیت رسول دے گاواں حالانکہ میں کیا میری حقیقت کیا بس میں گیت رسول دے گاواں کیوں دنیا وچ سکھ نہ پاواں او لوگو گیت رسول اصل نماز ہے یہی سبحان اللہ روح نماز ہے یہی گیت رسول دے گاواں
اصل نماز ہے یہی، روح نماز ہے یہی، مت گیت رسول تے پھر کیوں نہ مانا میں ٹھنڈیاں ٹھنڈیاں سنگل ٹائم ٹھنڈیاں ڈبل ٹائم میں گیتا وہ کیوں نہ مانا میں ٹھنڈیاں ٹھنڈیاں میں تے گیت رسول دے گاواں کیوں دنیا وچ سکھ نہ پاواں میں تے گیت رسول دے گاواں تے آزم میں کیوں دوزخ جاواں میں تے گیت رسول دے گاواں میں کیوں دوزخ جاواں عرصائے حشر میں کچھ ایسے بھی مقام آئیں گے کہ رقص کرتے ہوئے میرے آقا کے غلام آئیں گے نعرہ تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عرصائے حشر میں ایسے بھی مقام آئیں گے نجد سے قافلے مدینہ کو جائیں گے عرصائے حشر میں آ جائیں گے مدینہ سے ہی نجد سے کیڑا قافلہ جانا ہے اوتھے جانا جو اتھو جانا جو اتھے اتھو نہیں جے جانا اتھو عرصائے حشر اور چند سجدے جو یہ شعر پہلا نہیں تو سنے چند سجدے جو تیرے در پہ کیے چند سجدے ساری زندگی لگاتی ہے سبحان اللہ چند سجدے لکھنی نہیں گل چند سجدے جو میرے آقا چند سجدے جو جی اونٹ کر سکتا ہے تو انسان چند سجدے جو چند سجدے جو تیرے در پہ کیے چند سجدے جو میرے آقا تیرے در پہ کیے ہیں میں نے حشر کے دن وہی سجدے میرے کام آئیں گے حشر کے دن حشر کے دن حشر کے دن ارے ہم عشق کے بندے ہیں
کیوں بات بڑھائی ہے حشر کے چند سجدے جو میرے آقا تیرے در پہ کیے ہیں میں نے تیرے در پہ کیے ہیں میں نے حشر کے دن وہی سجدے میرے کام آئیں گے حشر کے دن آہستہ پا برکتی صاحب تھوڑی والا شیر بابیری لکھ دے نے آہستہ پا بنے کہ ملک سجدہ می کنند ازیاں نے اسی کافلہ لے کے گئے بڑی بات نہیں کی تھی وہ فرماتے ہیں آہستہ پا بنے کہ ملک سجدہ می کنند نازک اس آستان سے کوئی آستان نہیں کہ آہستہ پیر رکھ کہ تے فرشتے سجدے جبے لکھتے بیٹھے ہو آہستہ پا بنے آہستہ پا بنے ارے سر کا موقع ہے او جانے والے آہستہ پا بنے چند سجدے جو تیرے در پہ کیے ہیں میں نے حشر کے دن وہی سجدے میرے کام آئیں گے شان سیغ الدین فرماندے نے برب کعبہ کبوتران حرم برب کعبہ کبوتران حرم اجی طواف میں نے تیرے در کا بار بار کیا برب کعبہ کبوتران حرم اجی طواف میں نے طواف اس کا کر کیا یہ کعبہ نہیں ہے طواف میں نے تیرے در کا بار بار کیا ایک مائی بلی اعظم صاحب نے گل سنائی سی جدو آتے آئے رب کعبہ مثل کبوتر قرآن ہے رب کعبہ بمثل کبوتران برب کعبہ بمثل کبوتران حرم طواف میں نے تیرے در کا بار بار کیا طواف میں نے تیرے در کا بار بار کیا تے پھر میں کیوں دوزخ جاواں نالے مدینے جاواں نالے دوزخ جاواں نالے مدینے جاواں بار بار جاواں تے نالے دوزخ جاواں میں کیوں دو
یہ جنت ان کے در کی ہے، شفاعت ان کے گھر کی ہے، یہ مغفرت ان کے گھر کی ہے، ارے گناہگاروں نہ گھبراؤ شفاعت ان کے گھر کی ہے، تو گھر میں کیوں دو جاؤں، شاعر کا کام نہیں کا، یہ فلم بدی کا کام ہے، میں کیوں دوزخ جاواں، زندگی بھر بدیلے جاواں، کیوں دوزخ میں کیوں جاواں، اور راضی وچ رضا دے راضی وچ رضا دے یہ وہی رضا دے وچ راضی ہو جی تے ہور کی چاہیے جے قبول کر لین تے اے تو وڈی عبادت کیڑی ہے، راضی وچ رضا دے کہ تو ود حقائق کیڑی جس وقت کوئی بندہ ہے نہیں دا میرے ورگا کوئی کہ ان دھیان نال سنو، یہ شگردی ہے ہی، یہ نہیں کہ تسی ادھر لگے رہو ادھر لگے رہو، نہیں ویکھو نہیں ویکھو، میں جڑا ہے وہ 30 سال اس طرح کر کے ویکھدا رہا، میں یاد کچھ نہیں کیتا، اے ہن آ کے کیونکہ وہ قادری صاحب شعر یاد کرا رہے ہیں کیونکہ بھول جانا، سن سن کے یاد کر لیا، جو استاد نے سنایا وہ اندر پا لیا، راضی اور راضی وچ رضا دے نہیں ہے، دیکھے نہیں جڑے مرید ہوندے نے پاکستان ہندوستان یا ایشیا یا جتھے بھی ہوں، جی میں مالکاں دی مرضی ہے، جڑا مالکاں دا مالک بیٹھے ہے ہیڈ کوارٹر ہیڈ آفس جتوں ساریاں لینا چلدیاں پیاں، راضی وچ رضا دے راضی وچ ہے خداوند کریم اور محمد بھی کریم، یوں تو ہے خداوند کریم اور محمد بھی کریم، دو کریموں میں گنہگار کی بنائی ہے، تے پھر راضی وچ رضا دے رہی ہے، تے آسان کام نہیں کہ اتھوں جاندے ہو تے پھر جا کے تے حضور دے گیت گاندے ہو تے اتھے حضور دے نال گلاں کردے ہو، تے او تے جڑا نہ دسدا نہ کوئی کنجو دے نال پیار کراں میں کنجو دا دیدار کراں میں دنیا نہ زلفاں نہ پلکاں نہ گیسو نہ ابل، ہاں او راضی وچ آن ڈٹھیاں جدی تانگ دلانوں تے بن ملیو جدی یاری، ان ڈٹھیاں جدی تانگ دلانوں تے بن ملیو جدی یاری، بن زلفوں جدا قیدی بنا نینا مست خماری، بن ہجروں جدی یاد ستائے، بنا صورت خلق پجاری، تے آزم
की आखां मेरी हमद ओदे किस कारी मैं ओदी हमद की आखां मेरी हमद ओदे किस कारी बोध कादरी साहब जी जी बोध इतना कि कभी आंख ने देखा ना तुझे बोध इतना कि कभी आंख ने देखा ना तुझे और कुर्ब इतना कि मेरी जान में मौजूद है बोध इतना कि कभी आंख ने देखा ही ना तुझे कभी आंख ने देखा ना तुझे एक बार यार साहब सुना रहे सन एक बंदा बड़ा पढ़िया लिखिया उठिया उन्हें आख्या तुसी किस तरह ये कह सकते हो कि किसी आंख ने देखा ना तुझे हारून साहब ने कहा मैं किसी का नहीं नाम लिया बोध इतना कि किसी आंख ने देखा ना तुझे यानी ये वे कि वो जे ਉਹਦੇ ਵਿੱਚ ਆ ਜਾਏ ਜੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅੰਦਰ ਜਾਣਾ ਫੇਰ ਮੁਕੱਯਦ ਜਾਣਾ ਕਿਸੇ ਆਂਖ ਨੇ ਦੇਖਾ ਨਾ ਤੁਝੇ ਉਹ ਜੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅੰਦਰ ਜਾਣਾ ਤੇ ਫੇਰ ਮੁਕੱਯਦ ਜਾਣਾ ਤੇ ਜੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬਾਹਰ ਜਾਣਾ ਤੇ ਫੇਰ ਮੁਕੱਯਦ ਜਾਣਾ मेरे अंदर कौन सुना ਜੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਬਾਹਰ ਜਾਣਾ ਮੇਰੇ ਅੰਦਰ ਕੌਣ ਸਮਾਣਾ ਤੇ ਅੰਦਰ ਤੂੰ ਏ ਤੇ ਬਾਹਰ ਤੂੰ ਏ अंदर तू है वो है करीब लगे जान तो फिर आरज़ू कैसी है जी या अल्लाह लब जा वो तो अंदर तेरी इशारा तू नेड़े है वो है करीब लगे जान लगे जान तो फिर आरज़ू कैसी चमन में रह के तमन्नाए रंगो बू कैसी वो मुझसे दूर होए दिल तो जुस्तजू भी करूं निगाह में जो बसे उसकी जुस्तजू कैसी निगाह में जो बसे ओ जे ओरंदा खाने काबे ते फिर बुत खाने विच केड़ा जे ओरंदा यारो काबे अंदर उने काबा रस्मे सिजदा ने जे ओरंदा ओले दिन शाह साहब काबे दे अंदर सामने उन्हां वास्ते सोफा लाया मैं आख्या पता नहीं मुंह केड़े पासे करदे ने वो आंदे जिधर मर्जी कर लियो सारे काबा है अंदर जो उन्हां दा फिर केड़े पासे मुंह कर जिधर अंदर उने काबा रस्मे सिजदा ने ओ जे ओरंदा काबे अंदर उने काबा रस्मे सिजदा किबला ने सजदा ते करना है अंदर उने काबा रस्मे सिजदा ने जे ओरंदा ते फिर बुत खाने विच केड़ा
مسیتے تے پھر میں خانے وچ کیڑا جے او رہندا آ جنگل اندر تے پھر ویرانے وچ کیڑا آزم جے او نور شمع دا تے پھر پروانے وچ کیڑا پھر پروانے وچ کیڑا تے آدم میں کیوں دوزخ جاواں میں تے گیت رسول دے گاواں اگے فرماندے او دوزخ جاویں یا کوئی حاسد یا کوئی منافق جاوے تے یا جاوے بے ادب نبی دا او جڑا یا منکر کہلاوے دوزخ جاوے کوئی ظالم جابر جڑا کسے دا دل دکھاوے آزم نہ بے ادب نہ منکر اینو کیڑی اگ جلاوے کیڑی اگ جلاوے ہے مظہر انوار خدا تو آگے نال نہیں سنی بابے رنی نال بڑی غور نال سننا ہے مظہر انوار خدا روح ہے مظہر انوار خدا ہے مظہر انوار خدا بڑی بریک گل ہے چیٹی صاحب سننے والی ہے عام کلام تھی سنتے رہتے ہو بہت ہی غور نال سننے والا کلام ہے تے بس سمجھنا ہے مظہر انوار خدا روح محمد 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 ہے مظہر انوار خدا شادری صاحب نے بات سچ بیان کرنا سی کہ جبریل نے جب حضور صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ جبریل نے کو جواب دیتا کہ انہیں ہزار سال کنے ہزار سال جناب 70,000 سال پہلا ایک ستارہ 70,000 سال بعد ایک ستارہ میں نے فرق نمودار نمودار دیکھے 70,000 سال بعد اور میں 72,000 دفعہ دیکھا ہوں ہے مظہر کیا بات ہے عظمت و شان مصطفیٰ جناب محمد اصغر چشتی صاحب واہ جی واہ ماشاءاللہ واہ ہے مظہر انوار خدا یہ تو اردو ہے اب تو انداز ہے مظہر انوار خدا روح ہے مظہر انوار خدا روح محمد ہے سجدہ کہے اہل وفا کوئے محمد
ہے سجدہ کا سجدہ گاہ اہل وفا ماشاءاللہ عیسیٰ فرماندے نے او ہڈیاں تے تیل نہیں کیا بات ہے ہڈیاں تے تیل نہیں انج تے او کول رہندا پراں دا ملن دا ویل نہیں ہٹیاں تے دوبارہ ہٹیاں کو ہے تے ہٹیاں لفظی کو آج کیا ہے ہم نے بات کی تھی بچے نے کھانا کیتا ہے او ہڈیاں تے تیل نہیں واہ واہ یہ تو ہماریا بھی سنیا ہونا سبحان اللہ تیل نہیں تیل نہیں ہڈیاں تے تیل نہیں انج تے او کول رہندا پراں دا ملن دا ویل نہیں انج تے او کول رہندا عیدگاہ مغرباں کوئے تو عیدگاہ مغرباں کوئے تو عیدگاہ سجدہ گاہ عاشقاں بروئے تو عیدگاہ مغرباں کوئے تو سجدہ گاہ عاشقاں ابروئے تو ہے سجدہ گاہ ہے سجدہ گاہ اہل وفا کوئے تو قاری صاحب اگلا شعر کمال دا ہے قبلہ عشاق جبینے چہرہ ادھر غور کرو ہے قبلہ عشاق جبین شہلولاق او تیرے وچوں رب دسدا ایسا سجدہ تاں کی قبلہ عشاق یوں ادا کرتے ہیں عشاق محبت کی نماز سجدہ کعبے میں ہو اور دھیان مدینے میں رہے قبلہ عشاق یہ بھی تو کہو نا ماشاءاللہ پورے آئے ہو ہے قبلہ عشاق جبین شہلولاق ہے کعبہ ایمان ہے کعبہ ایمان خم ابرو محمد
हमें अबरूए मोहम्मद, हमें अबरूए मोहम्मद, हमें अबरूए मोहम्मद, हमें अबरूए मोहम्मद, मोहम्मद हमें अबरूए मोहम्मद है काबाए ईमान, हमें अबरूए मोहम्मद ओ जिथे माई पब रखदा उथे युगदा सरूदा, जिथे माही पब रखदा ते फिर इस सूरत नू मैं जान आखां, जान आखां के जान जहान आखां। इस सूरत नू पीर साहब ने नहीं किया उस सूरत नू, इस सूरत नू, इस सूरत नू मैं जान आखां, मैं जान आखां, मैं जान आखां, मैं जान आखां, इस सूरत नू मैं जान आखां, जान आखां के जाने जहान आखां, सच आखां ते रब दी शान आखां, ओ कुन फयकून ते अजे कल दी कुन फयकून। अब देखो ना कि आपने फरमाया ए दे कल जदू बाबे रंग बनाया कुन वनफख्तु मिन रूही, क्यों जनाब असल च इन्हां नूं टाइम बाद च देना सी, तुसां पहला दे दिता इन्हां नूं 3 घंटे टाइम। ते एदा तर्जुमा किन्ने करना सी, इन्हां ने करना सी। नमाज तो बाद फिर जेड़े वेले आदम नूं बनाया ते जनाब हजूर की अल्लाह ने किया अपनी रूह से मैं रूह पा छड़ी, मेरी जान, मैं अपनी जान, रूह का मतलब कि जेड़े निकल जाते हैं जान निकल गई, इत्थे रूह का मतलब है जान, मैं अपनी जान हाँ जी रूह तक जब निकल जाती है आंदे नूं ओदी जान निकल गई है। हां ओ कुन यकून कुन यकून असा के प्रीत लगाई, ओ मैं तुम हरफ निशान न आहे जदू दिती नीम गवाही, ते अजे भी सानू ओ पे दिसदे, अजे भी सानू ओ पे दिसदे यारो बेले बूटे काही, ते मेरे अली रल ताईं बैठे जदू सिक दुहान आई, तो है किबलाए है काबाए ईमान, काबाए ईमान, हमें अबरूए मोहम्मद। यार हजरत मीर खिसरो कह सकते हैं निजामुद्दीन नूं, हां कि मेरा किबला ते काबा है, लुंगी टोपी वाला है ते सरकारे दो आलम हाय हाय मन किबला रास्त करदम बर सिंध कद कुला है, हर कौम रास्त राह है दीने ओ किबला गाह है, मन किबला रास्त करदम बर सिंध कद कुला है, जेड़ा लुंगी टोपी वाला पे जाना मेरा किबला काबा दे दे। हां जी किबलाए का है काबाए ईमान, हमें अबरूए मोहम्मद।
ملک صاحب لگے تھوڑے رشید محشر میں پیمبر بھی شفاعت طلبی کو محشر میں پیمبر بھی شفاعت طلبی کو دوڑے ہوئے آئیں گے سبھی سوئے محمد دوڑے ہوئے آئیں گے دوڑے ہوئے آئیں گے دوڑے ہوئے آئیں گے سبھی روئے موسوئے محمد نہاں تابود در پردہ خدا بود یہ بھی بابے ہی فرما رہے ہیں فارسی نہاں تابود در پردہ خدا بود چو ظاہر شد محمد مصطفیٰ بود محمد بود احمد بود حق بود نا اللہ بود و نئی حرف لا بود نا اللہ بود اور محمد اول و آخر محمد محمد اور نبی کوئی آنا ہوتا تو آپ تو پہلے آندا پہلے نبیاں وانگوں وہ بھی کوئی معجزہ نال لے آندا او یا کوئی نوی کتاب بخاندہ یا کوئی نواں پیغام سناؤندا لا نبی آبادی اعظم کیوں پاک نبی فرماؤندا تو پھر محمد اول و آخر محمد محمد انتہا ہست ابتدا بود تو پھر محشر میں پیمبر بھی شفاعت طلبی کو دوڑے ہوئے آئیں گے سبھی سوئے محمد اور پھر اے عشق یہاں کفر ہے بے باک نگاہی میرا قادری صاحب فرماتے ہیں سو دوچی نے کرنی ہے ٹیشو پھڑا دیا کرو اے عشق یہاں کفر ہے بے باک نگاہی اے دل ذرا ہوشیار اے دل ذرا ہوشیار یہ ہے کوئے محمد اے دل ذرا ہوشیار ہے یہ کوئے محمد ہر آنکھ نے دیکھا ہے کہاں وہ رخ زیبا ہر دل کہاں وابستہ گے سوئے محمد
مشتاق کو لے کر چل پڑتا ہوں اعظم دل مشتاق کو لے کر آتی ہے جدھر سے مجھے خوشبو محمد چل پڑتی ہے جدھر سے مجھے خوشبو محمد آتی ہے جدھر سے خوشبو محمد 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 ہے مظہر انوار خدا روح محمد ہے سجدہ گہل وفا روح محمد